لا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير مختصر حمد و صلاۃ بعد نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دا فرمان گرامی سلسلۃ صحیحہ بخاری مسلم دے اندر روایت موجود ہے۔ آپ نے فرمایا استعینوا اے میرے امتیو جدو اللہ تانوں رنگ دے وے عزت دے وے مال دے وے شہرت دے وے ادعوا ربکم تضرعا و خفیہ تے لک لک کے اپنے آپ نو بچا کے رکھنا، کیونکہ آپ فرما رہے ہیں کہ ہر خوشحال بندے دے نال حسد کیتا جاندہ ہے۔ میرے آقا نے فرمایا قیامت دے قریب میری امت دے اندر اکثریت موتاں نظر بد دی وجہ تو ہون گی۔ کتنے کتنے ایسے نوجوان ایسے لوگ صبح لکھاں پتی ہوندے آن کروڑاں پتی تے شام نو ککھوں اولے ہو کے قبراں چ ڈیرے لا بیندے۔
نظر برحق کے فرمایا جی اگر اٹھ نو لگ جائے نا جڑا اتنا قداور تے بڑا سرا ہوندا ہے وہ ہانڈی وچ پہنچ جاندا ہے، جو بندے نو لگ جائے تے بندہ قبر وچ پہنچ جاندا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تے بھی جادو ہویا سی، لبید ابن عاصم یہودی آ بے ایمان اس حضور پاک تے جادو کر دیتا، گنڈاں پہ گئیاں، گرا لگ گئیاں۔ اللہ دے نبی فرما دیں مینوں پتہ ہی نہیں لگدا سی کہ میرے اگے کون ہے، میں پہچان ہی میری ختم ہو گئی، نبی پہچان ہی نہیں سکدے سی۔ میرے آقا گھر دے اندر تشریف لے کے آئے تے اما عائشہ رضی اللہ تعالی عنہا سیدہ کائنات قریب ہوئیاں نا، میرے نبی فرماندن پڑھاؤ عائشہ، سونیو کی ہو گیا، خیر ہوئے میں تواڈی عائشہ جنہوں لاڈ نال کدی عیش کہندے ہو کدی حمیرہ کہندے ہو، پہچان دے ہی نہیں۔ نبی پاک فرماندے نے کیڑی عائشہ؟ اللہ اکبر، جادو دی ایڈی پاور پہنچ گئی کہ کیڑی عائشہ، یہ کوئی چھوٹا لفظ نہیں ہے۔ 14 طبقہ دا سردار اپنی اس پیاری بیوی نو کہے ساری کائنات دے حیاواں والے دوپٹے میں اما عائشہ دے پیر دے ذرے تو قربان کراں تے حق ادا نہیں۔ جدو یہ گل کیتی اما جان دیاں چیخاں نکل گئیاں، فرمایا ابو بکر دی بیٹی؟ کون ابو بکر؟ ابو قحافہ دا بیٹا، ام رومان دی بیٹی، کون؟ میرے نبی پہچان نہیں رہے، چہرہ آسمانہ وال کیتا، معاوری رو پئیاں۔ اللہ فرما دے نے جبرائیل جی جی رب جلیل جلدی کر، جا کے میرے محمد تے قرآن لے جا تے میرے نبی دی عائشہ رو رہی ہے، میں رب کولو عرشاں تے برداشت نہیں ہو رہا۔ شریر لوگ ہمیشہ شرارتاں کر دے ہی رہندے، انہاں دا کم ہی ہے۔ یہودن نے دعوت کی تھی نبی پاک دی تے گوشت نو زہر لا چھڑی، جدو میرے آقا دے ایک صحابی نے کھا لی اور او صحابی اس زہر دی بکری دے گوشت دی وجہ تو فوت ہو گئے، تے میرے آقا کھان لگے نا، جدو آپ توڑیا لکمہ کھان لگے تے او بول پیا بکری دا گوشت، ہائے ہائے، وہ بول کے کہنے لگے سونیا نا میرے اچ زہر ملیے، اے اتو سجن بنے نے تواڈے وچوں تواڈے خلاف ہی نے، دشمن ہی نے، اندرو پلیت نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا نبی پھر رحیم تے کریم نبی فرمایا انہیں میرے تے اس ظلم کیتا ہے نا، میں محمد نے اندے کو بدلہ نہیں لینا، آتا گئی ہے پکڑ کے بھی لے آندا ہے۔ اگو کہن لگی چلو میں تے کاری لے آئے، تُسی تا محمد ہو معاف کر سکتے ہو، فرمایا جا محمد تینوں معاف کر چھڑیا، معاف کیتا میرے سونے نے۔ وہ صحابی جدو فوت ہو گئے نا اس گوشت دی زہر دے اثر نال بیمار ہوئے، بلا کے لے آندا اس عورت نو، اس بی بی نو، پھر اندے عبض اندر وَقَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ، جان دے بدلے جان لئی، وَلَعِينَ بِلَعِين، کوئی اکھ کڈی تو دی اکھ کڈو، چور چوری کرے تو اندے ہاتھ کٹو، کوئی زنا کرے تو انہوں کوڑے مارو۔ جدو اس طرح دے قانون ہونگے نا، شرابی نو سزا دیو، ڈکیٹ نو سزا دیو، جواری نو سزا دیو، دھوکے باز نو سزا دیو، جدو اس طرح دے قانون تیرے میرے ملک اندر نافذ ہونگے، پھر ریاست مدینہ دا حق ادا ہوئے گا مسلمانہ۔ ڈسپوزیبل مسلمان نہ بنی، مار کھا جائیں گا۔ میرے آقا پریشان، اللہ فرماندے نے برداشت نہیں، قرآن فوراً اتریا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم
قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللہ فرماندے نے میرے سونیا انہاں تیرے تے جادو کیتا ہے، تیرے تے ظلم کیتا ہے. میں اللہ نے قرآن دیتا، میرے آقا نے پڑھیا، قرآن پڑھ کے فرمایا سونیا اپنے آپ نو دم کرو تے پوری امت دے مسلماناں نو اے پیغام دیو نا کہ جدوں بھی کوئی حاسد شریرین اس طرح دے کام کر دے تے میں اللہ تانوں آدی شان آدی عظمت تے پہچان کروا رہا ہاں. فوراً تسی میرے قرآن وال رجوع کرنی ہے. اللہ اللہ رات سون دا ٹائم ہوئے بستر دے اوپر جدو لیٹن لگے اللہ اکبر کبیرہ انج چار پائی تے بے کے اللہ دے قرآن دیا اے 3 سورتاں ترائے ترائے واری پڑھ کے انج میرے نبی دے دسے طریقے دے مطابق اپنی انج ہتھیلیاں تے پھونک کے بدن دے اوپر ہاتھ پھیرنا تیرا کم میں دنیا دے ہر قسم دے شریراں تو بچا کے رکھنا میرے سونے رب دا کم میں. یہ قرآن دا پہلا پیغام. اللہ فرماندے نے کہ ایویں کرنا قرآن نال دل لگانا. میرے ویر آئے ذرا دل لگا کے سن دے جانا. جدو اسی قرآن پڑھیں گے تے سانو سونے اللہ دی پہچان ہوئے گی، رب دی پہچان ہوئے گی. اللہ دے پیغمبر جناب حضرت زکریا علیہ السلام بڑی ایمان دی گل قرآن پاک تے دوسرا مقام اللہ دے نبی زکریا رب نو کہہ رہے نے. اللہ فرماندے نے میرے سونیا ذکر رحمت ربک عبدہ زکریا انہاں دے اگے ذکر کرو نا جیڑیاں اسی رحمتاں تے برکتاں تے انعامات اپنے زکریا پیغمبر تے کیتے سی اس ذکر تے کرو. میرے اللہ دی پہچان اللہ جی دسنا کی یہ فرمایا میرے زکریا جدو اللہ دا کنڈا کھڑکا رہے نے تے رب دے کولو بیٹا مانگ رہے نے. پتر مانگ دیاں رب دے پیغمبر دی عمر 80 سال تو بھی اوپر گزر گئی ہے پر اجے اللہ نے بیٹا دیتا. نبی منگی جا رہے ہیں بڑھا ہو گیا ہے تے دعا منگن دا انداز قرآن نے بیان کیتا ہے. فرمایا اذ نادا ربہ نداء خفیہ. رب دے پیغمبر زکریا اللہ دے اگے ترلا پہ مار دینے اللہ میں نو نیک بیٹا عطا فرما. قرآن کہندے نداء خفیہ لک کے پہ منگ دینے اللہ جی میں نو بیٹا دے. چھپ کے رب دا نبی پتر سا سوال کر رہے ہیں. میرا دل کر دے زکریا پیغمبر جی میں تواڈے کولو سوال کراں منگنا رب کولو ہوئے تے پھر بندے نو لک کے
منگن دیاں کیڑیاں لوڑاں نے اللہ کو جو منگنا ہے بندہ بندے تو منگے تا لکے نہ بھی کوئی ویخ نہ لوے قرآن کے اندر فرمایا میرے نبی زکریا نے جدوں اللہ کے فرما رہے نے میرے کولو لوک کے بیٹے دا سوال کیتا تے کتے لوکی اینا کون کہ بابا بڑھا ہو گیا ہے اجے بھی دل دے اندر چاہ پتر دے ہی لگے ہوئے نے اجے بھی دل دے اندر تڑپ ای آئی ہے کہ اللہ میں نو بیٹا دے میں اللہ فرماندے نے میرے نبی دے ہن دعا کرم دا انداز کی سی سٹیل کی سی رب دا قرآن درہ توجہ فرمانا فرمایا قال ربی انی وہن العظم اللہ کلو بیٹا منگ دیاں رب دے نبی دیاں ہڈیاں بھی بڑھیاں ہو گئیاں پنڈے دا ماس جسم دا ڈھلک گیا ہڈیاں دی مٹھ تے گدہ بھی ان تے ختم ہو لگ پہ بابا بڑھا کہندہ سردی بڑی پترا میں نو کوئی خوراک کھلاؤں بابا جی گئی جوانی تے آیا بھوڑے پاتے تن من جاگیاں پیڑا پچھلے پارے اثر نہیں کر دیاں سونف جوین ہریڑا کئی آنکھے پیڑ لکے تے کئی آنکھے پئی چوک وچلی گلی محمد بخشا گل اندروں گئی مک اللہ اکبر اج میرا یار شیخ صدیق میں نظر نہیں آ رہا اللہ شفا عطا فرمائے اللہ لمبی عمر عطا فرمائے آپ اور میری ملاقات کا سبب وہ ہستی بنی ہے اللہ اکبر زندگی دا انسان کی پتہ کس ویلے تکلیف آ جائے کس ویلے دکھ آ جائے اللہ دی مرضی ہے نا اللہ دے پیارے نو ہی ازمان ہے اللہ فرماندے نے میرے یار نے میرے کلو بیٹا مانگ رہے نے جناب حضرت زکریا پیغمبر فرمایا وہن العظم اللہ ہن تے میریاں ہڈیاں بھی بڑھیاں ہو گئیاں نے پر ربا تو اج مینوں بیٹا دتا کوئی نہیں نالے جڑی رب دے پیغمبر نے اگلی گل کیتی سن کے تیرا دل تڑپ جائے تے روح کمب جائے فرمایا منی وشتال الرأس شیبا اللہ ویخ لے او دو پتر منگل لگیا سی جدو میری داڑی بھی کالی سی تے میرا سر بھی کالا سی ربا پتر منگ دیا اللہ سونیا میری داڑی تے سر دے بالا چ سفید چاندی اتر آئی ہے ربا اجے تو میں نو پتر دیتا نہیں نالے رب دے پیغمبر نے جیڑی اگلی گل کی تی فرمایا وَلَمَّ كُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا کدی باما کنج کنج کے رب نو دکھائیاں اللہ ویخ لے بڑھا ہو گیا کدی وال پکڑ پکڑ کے آکھیا چٹے ہو گئے بدعائک ربی شقیہ اللہ سونیا لاڈ نال رب نو کیا ربا سونیا گلہ دونے یا اج پتر دے جا یا میں نو انجی جواب دے جا اللہ یا پتر دے جا یا جواب جا دے آج آگ بھی ہے ہی کوئی نہیں رحمت الہی جوش اندر آئی فرمایا جبرائیل جی جی رب جلیل کیا ڈرے فرمایا جلدی کر جا میرے زکریہ پیغمبر نو کہ یا زکریہ پڑھ سبحان اللہ قرآن نال دل لگاؤ تیرا روح ٹھرے سبحان اللہ آئے آئے فرمایا یا زکریہ اللہ فرماندے نے اے میرے زکریہ پیغمبر تو میرے کولو صرف پتر منگے ہیں
تیرے منگن دا رنگ تے ڈھنگ مینوں ایڈا چنگا لگیا ہے میرے ویر ذرا دل لگا کے سن دے جانا میرے سونے اللہ دے کولوں میرے سونے رب دے کولوں جناب زکریا منگ رہے نے توجہ تے پیار دیاں گلاں او میرا سونا اللہ کیڑا میرا پیارا اللہ میرے ویر میں ایویں تینوں سمجھانا چاہنا وا لفظ اللہ توجہ کری قرآن لفظ اللہ 4 حرف بن گئے الف الگ پھر لام تے پھر ہا ذرا مسجد گونجے ذرا مل کے کونا اللہ سارے بولو گج کے اللہ سبحان اللہ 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 میں الف کو لو پچھا میرے اللہ دا تعارف کی تے الف نے جواب دیتا بول کے فرمایا باقی 3 حرف بکھرے کرتے میں پہچان کرواواں اللہ فرماندی نے فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم میرے ویرے تھے بس نہیں الف نو تو الگ کر مگر 3 حرف بچے قرآن کہندہ مگر کی رہ گیا للہ تیرے ایوی آواز ہوندی آ رہی ہے پہلا لام بھی تینو ایا کہہ رہے ہیں للہ ما فی السماوات وما فی الارض اللہ اللہ زمین و آسمان دیا بادشاہیاں میرے اللہ دے کولے نہیں تو لام نو پھر الگ کر دے مگر رہ جائے گا لہو آوازوں دیا رہی ہے فرمایا لہو ما فی السماوات وما فی الارض نہیں میرے ویر لام ایک ہور وکھرا کر دے مگر ایک اللہ رہ جائے گا ہو آوازوں دیا رہی ہے ہو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ اوہی اللہ هو اللہ الخالق البارئ مصبر له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم ذرا دل لگا کے سن دے جانا اللہ دا تعارف کیڑا سونا پہچان قرآن کروا رہے آئے جناب زکریا پیغمبر اللہ دے کولو منگیا تے رب کہہ رہے نے اے زکریا میں تینو پتر بھی دیتا اسمہ یحییٰ اندہ نام یحییٰ بھی میں آپ ہی رکھ رہے ہاں جیڑا آج تو پہلے کسے دے بھی بچے دانا نہیں سی میں تیرے بچے دانا یحییٰ بھی رکھیا اے تو وڈا انعام تیرے منگن دا سٹیل تے رنگ ڈانگ نینو ایڈا پیارا لگے آئے میں تیرے بچے دا نام بھی رکھیا تے پتر بھی دیتا تے جویں اسی تینوں آدھا یار بنائے ہیں ایویں تیرے پتر دے سر تے بھی نبوت دا تاج سجا دیتا پھر کہو سبحان اللہ اللہ فرماندے نے سونیا میں جویں تینوں آدھا یار نہیں بنایا زکریا تیرے پتر نو بھی نبوت دے چھڑاں گا تو تے صرف پتر ہی منگے ہے اے ہے میرے رب دی پہچان اللہ کون کرے انکار تیری شان دا
بڑی میٹھی گل ہے اللہ اللہ دل لگا کے سن دے جانا پیار تے محبت دے نال میں کہہ رہا نا اللہ کون کرے انکار تیری شانہ دا تو مالک اللہ کل زمین اسمان دا محبت دی گالیں اوہ رب تویں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے اوہ کئیاں ساری عمر نہ نیتی کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں ربا تیری معرفت ہے ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے اللہ تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دا تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دا اللہ کون کرے انکار تیری شانہ دا میرے رب دی پہچان اللہ دا قرآن سن دے جانا مسلمان کتنی پیاری گل اہل دل نے لکھی ہے اللہ اللہ قرآن پاک دا ترجمہ وہ جیڑے لوکی اللہ تیرے گھر بچ آندے نے جھولیاں بار بار گھرانو لے جاندے نے چولیاں بار بار گھرانو لے جاندے نے کدی ہندی نہیں ہڑتال وہ رکھ دائیں آپ خیال اپنے مہمان دا کدی ہوندے گھر چڑھتال ہوئی ہے اگلے دن انٹرویو میں سندا پیا سی واہ 2-4 سال پہلے نا جدو کرونا جدو آیا داتا دربار تالے لگ گئے ایک بی بی روئی جاوے میں اگے تو روز آندی سی آدھے بچیاں دا لنگر لے جاندی سی تے آج 2 دن ہو گئے نے ایتھے تالے لگے پہنے لنگر ہی کوئی نہیں تے میں جدو ویڈیو کلپ ویکھیا میں آکھیا نہیں کملی اماں جیڑا داتا ہوئے اوندے گھرانو کدے وی تالے نہیں وجے نہیں ایویں نہیں جڑا داتا ہوئے تالا چھڑ کے داتے دے گھرنوں تے دروازہ ہی کوئی نہیں لگیا جدو مرضی آؤ تے لے جاؤ تے جتھے کنڈے باجن پھر وہ داتا تے نہیں نہ اللہ سانو عقیدے صحیح کرن دی توفیق دے اللہ دے ولی نے تے ولی ہوندا ولی رب نہیں ہوندا توجہ دنال گل سن دے جانا اے جملے دے اندر میں تھوڑا جین جو وعدہ کیتا اوے جیڑے لوکی اللہ تیرے کارے وچے آندے نے چولیاں بار بار گھرانو لے جاندے نے کدی ہندی نہیں ہڑتال اللہ رکھ دائیں آپ خیال لے اپنے مہمان دا ہیں اللہ کون کرے انکار تیری شانہ دا اللہ دا قرآن اللہ فرماندے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف ہے یا صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال ربي إني وهن العظم مني
اشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا. چل درا تینوں میں اگے قرآن دی سیر کراواں، اللہ دی پہچان دساواں. ہاں موسیٰ پیغمبر علیہ السلام فرعون کہندا ہے جن دے گھر بھی بچہ ہوئے قتل کر دیو، مینوں خواب آیا ہے ان دی تعبیر ہے کہ میری حکومت واسطے کوئی خطرہ بنے گا. اے ہن اقتدار بچان دی چکرائیں. جتنے بچے بنی اسرائیل چ پیدا ہون ساریاں دے سر قلم کر دیتے جان. وڈیرے چار اٹھے انہاں آکھیا کو عقل نو ہاتھ مارو، اسی کل نو بڈھے ہونے ساڈے کام کار کنے کرنے نے. اچھا چلو آنا ربکم الاعلی بہت ظالم سی. قرآن نے ذکر کیتا ہے سورۃ الفجر 30واں پارہ وفرعون ذی الاوتاد میخالا فرعون میخالا. سزا یہ تو شروع کردہ سی تلیاں چتے پیراں چے ہتھاں چ کل ٹھوکدا سی. اللہ فرماندے نے کر لے کر. سائنس کے مطابق 3000 سال بعد پانی دے وچوں لاش ہوندی، پانی چک کے باہر کنارے تے مارے. آج بھی مصر کے عجائب گھر کے اندر نشان عبرت بن کے پڑا ہے. قیامت تک آنے والی لوگوں امتوں کو بتلا دیا میرے رب نے جو بھی میری قدرت، میری کبریائی، میری یکتائی، توحید الوہیت، وحدانیت، یکتائیت جو بھی چیلنج کرے گا اس کا یہی انجام ہوگا. اس کائنات کے اندر اگر پرچم لہرائے گا رب العالمین کی توحید کا لہرائے گا، محمد الرسول اللہ کی رسالت کا لہرائے گا. انہیں مار دیو بچے، مارن لگ پہ، قتل کرن لگ پہ. 1 سال زندہ رکھو تے 1 سال قتل کرو. ربا میرا تیرے کولو پچھن جی کر دے تو موسیٰ نو سال پیدا کریں گا جے سال بچے زندہ رہنے نے ان دے قانون دے مطابق. اللہ فرماندے نے جی ادو پیدا کر کے بچایا تے کی بچایا. ادھرو فرعون دے جلاد مار دے گھومن، ادھرو میں موسیٰ نو پیدا بھی کراں بچاواں بھی ان دے گھر بھی پچاواں. پتہ پھر لگے گا رب اوئے کہ رب میں میرے اللہ دی قدرت ہے. اللہ موسیٰ پیغمبر میرے ویر ماں دی گود دے اندر ولادت ہوئی. ادھرو فرعون دے جلاد ہن بچیاں نو قتل کرن دیا تیاریاں دے اندر انج بچیاں نو قتل کرن لگ پے. میرے ویر قتل کر دیاں انج ماں نے گود دے اندر چکیا ہویا ہے تے پریشان موسیٰ پیغمبر دی اماں اللہ کہ ربا سونیاں انہیں فرعون دی جلاد آون گے تے میرے بچے نو مار دیتا جائے گا. اللہ فرماندے نے نہیں موسیٰ دیے مائیں ٹینشن لین دیا لوڑا نہیں، میں رب بچان والا مارن والیا نالو بچان والا رب بڑا ہی ڈاڈا ہے. نہ کسے دے اگے ٹوئے کڑیا کر. توجہ کری توجہ، میں تیرے اگے مغز تے مرقع رکھنا چاہنا مسلمانہ. جدو جناب موسیٰ پیغمبر علیہ السلام نو انج مارم دے منصوبے تے جدو قتل دیاں واریاں آیاں اے نال دے محلے چ قتل. اللہ فرماندے نے سورۃ القصص میرے ویر 20واں پارہ فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِي. اسی موسیٰ دی ماں دے دل دے اندر القا کر دیتا. میرے ویر وحی دے اندر تے القا دے اندر فرق وے. القا دا مطلب اللہ دل نو مطمئن کر دین دل یا غیبی آوازاں آ جاندیاں نے اے موسیٰ دی مائیں
ٹینشن لین دیا لوڑا نہیں، پریشان نہیں ہونا۔ اللہ جی کرنا کی یہ فرمایا فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي، سبحان اللہ، وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي، ٹینشن نہیں لینیا تے پریشان تے غمزدہ نہیں ہونا۔ جدو حالات سخت ہو جان، جدو مصیبتاں ود جاون، ایک نکے جا صندوقڑے دی اندر آدھے بچے نو ڈال کے موسیٰ نو پانی دی نظر کر دیویں، اللہ جی فرعون تو تے بچ جائے گا مگر پانی ڈوب دیویں گا۔ فرمایا نانا موسیٰ دیے مائیں، اگر میں فرعون نو پانی کولو مارن دا کم لے سکنا وا تے موسیٰ نو بچان دا بھی کم لے سکنا۔ لے چل پانی دیا موجہ نو کیا، چلو چلو لے چلو فرعون دیا محلہ دے وال۔ موسیٰ پیغمبر دا صندوق چل دا جا رہے آئے، توجہ دنال کل سن دے جانا۔ اللہ دا قرآن فرمایا موسیٰ نبی دی ماں آخر ماں سی، ماں دے کلیجے رب نے کتھے بنائے نے۔ اللہ اکبر کبیرہ، وے بات ماں دے پیار نالو کسے دا پیار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں کی ایسی عظیم غستی لگی ماں بجوئے اپنی بیگانی بستی، وے لگی ماں بجوئے اپنی بیگانی بستی، وے لب جائیں ماں جتھا ایسا کوئی بازار نہیں، لوگوں ماں دے پیار جے یا کسے دا پیار نہیں۔ توجہ کرنا، توجہ کرو، ادھر میرے اللہ بیکھو گا سوتے پہ ہو، توجہ کرو۔ اللہ قرآن کے اندر فرمایا وَقَالَتْ لِي اُخْتِهِ قُصِّهِ فَبَصُرَتْ، ادھر موسیٰ دی بہن نیتی یہ تیرا پرا ہو جاندہ پہ آئی مگر ٹوری جا۔ اللہ فرعون دیا محلہ دے اندر جدو صدوق پہنچے آ تے بی بی آسیہ ان جناب والا اپنی سیرگاہ دے اندر سیر پیاں کر دیا تے صندوق رڑ دیتے نظرہ پیاں چک لیا، جدو دروازہ کھولیا تے انگوٹھا چونگدہ بچہ نکل آیا ہے۔ تے ماں اماں سیاہ کہن دیا نے ہن تے میں انہوں پتر بنا لواں گی۔ آئے ہائے ہائے، کاش کہ آپ میں بات سمجھنے کی وہ استعداد ہوتی۔ میں کہاں پہ بات کر رہا ہوں؟ توجہ رہے۔ اماں سیاہ نے چک لیا بچے نو، چک لیا موسیٰ نو۔ بی بی آسیہ نو یہ بھی پتہ ہے کہ میرا سائیں تا رون نہیں دینا، وہ تا قتل پیا کروان دے۔ ایک پجیا وچو اچھیلا چمچاؤ نہ کھے تو آڈی جڑی ملکہ تو آڈی بیوی بی بی آسیہ انہوں ایک بچہ لبے صندوق بیچ فرعون او آدھا کر۔ فرعون پجیا انہیں کہا نہیں آسیہ انہوں مار دیئے، ختم کر دیئے۔ اگو پھر تو انہوں پتہ ہے گورنمنٹ ذرا ڈاڈی ہوں دیئے، چوپی کر گئے جی۔ توجہ کرو، واہی ڈاڈی ہوں دیئے تو منوا لیں دیئے۔ انہیں کہا ایک کام نہیں ہونا، انہیں کہا نا انہوں مار دیئے۔ اماں سیاہ رضی اللہ عنہ کہن دیا نے سلام اللہ علیہ فرمان دیا کہ انہوں تے میں اپنا بیٹا بناواں گی، کردہ جی بناواں گی۔ ایک کہن لگیا نہیں آسیہ جندے پیچھے میں ہزارہ بچے قتل کروائے نے کتے اے اوئی نہ نکل آئے۔ وہ کہندے جڑا بھی نکلے پر ہون نہیں تیری چلنی، چل پاج جا پرا دو دشودہ انتظام کروا بچہ روندہ پہ ہے۔ یہ ان فرعون صاحب بوتھی بٹ کے نا آندھا میں رب ہاں چباڑی ڈنگی کر کے بیٹھا تے اعلان پہ کر داندھا آوے کوئی میرے بچے نو دودھ پلائے۔ اللہ دا پتہ لگ گیا منایا کہ نہیں، آئے منوایا کہ نہیں۔ رب تو نہیں رب میں آ، دشمن دے کار آدھے دشمن دے کار انہوں میں سامبا جنہوں تو قتل کروانا چاہ رہے ہن پتہ لگیا ہی رب کون ہے، میرے اللہ دی پہچان۔
होया कि ऐलान कर दिते। हुण बीबियां ने इंज कह लो भी डिग्रियां पकड़ियां ने, संदा हाथ च पकड़ियां, वजीर आजम हाउस की नौकरी मिलनी है, ते चलिए आ रही ने सारियां सारियां आईयां। बच्चे नूं प्यार किया, चुमिया छटिया, जदों दुध पिलान वारी करीब किया सीने दे ते अल्लाह फरमांदे ने मूसा ना ना ओ मूसा मैं तेरी अम्मी दे नाल वापसी दे वादे कीते होए नहीं। बच्चा रोई भी जांदा है, दुध भी नहीं पिया पींदा, रोई जांदा है, पींदा भी नहीं, मुंह भी नहीं पिया लांदा। ते जड़ी भैन मगर मगर टुरी आंदी सी, तवज्जो करी कुरान कदी पढ़ी तेरा ईमान ताजा हो जाएगा। ये भी विच खलो के सारा मंजर पई वेखदी है ते यकदम कहन लगी बीबी बीबी आसिया जी जे तुहाडी इजाजत होवे, भैन सारा वेख रही है ना तमाशा, आंदी है जे तुहाडी इजाजत होवे ते एक दाई साडे महल्ले भी रहिंदी है। एक दाई पहुंच गया जे नतीजे ते। वो दाई कौन आई? वो मां सी। मैं वो ना ले आवा, बहाना बनाया, उडीकनी किनू है, जल्दी लिया। ये बेटी गो दौड़ी दौड़ी गई, ये दौड़ी दौड़ी गई, जाके कहन लगी नी अम्मा मुबारक होवन, भरा किसे दा दुध नहीं पिया पींदा, मेरा जल्दी आ, भुख बड़ी लगी है, रोई जांदा है। मां आई इंज चुक के प्यार कीता, टंपरेली जिहा शक ना पै जाए। जदू करीब कीता छाती दे, अल्लाह फरमांदे ने मूसा अम्मी आ गई, कसरा कढ ले। मूसा अम्मी आ गई हूरी जलाल है, मूसा अम्मी आ गई उन रज रज के पी ले। अल्लाह अल्लाह जदू दुध पीता बच्चे ने, उन फिरौन कहन लग्या तू इत्थे ही रह, तेनू तनख्वाह भी देवांगा, तेनू मैं कमरा भी देवांगा, तेरे खर्चे नखरे भी चकांगा, ते तू मेरे बच्चे नू दुध पिला। आखिर नबी दी मालदा सी, दना औरत सी, कहन लगी इवें नहीं हो सकदा, मैं इवें बिल्कुल नहीं कर सकदी, मेरे निक्के निक्के अया ने होर भी ने, उन्हां दा भी जिम्मेदारी है, जे तेनू बहुता ही चाहे मैं नाल लई जानिया ते दुध पिलांदी रवांगी। ये कहन लग्या सिर खुरकिया ते कहन लग्या चल फिर लई जा, बच्चे नू दुध तू पिलांदी जाई, तनख्वाह मैं दित्ती जावांगा। अल्लाह फरमांदे ने मैं आदा अपना लिया रब दी शान, मेरे अल्लाह दी पहचान। मेरे वीर इया मूसा पैगंबर जदू इला ने नबूवत कीता ना, फिरौन दे नाल जंगा होइयां, अल्लाह अल्लाह जदू जनाब दरिया नू क्रॉस कीता, तेरा दिल लगा के गल सुनदे जाना, दिल लगा के गल सुनदे जाना। जदू दरिया नू क्रॉस कीता, समंदर दियां लहरां, अल्लाह अल्लाह अगे आया ते फरमाया मूसा मारो लाठी, मारी ते 12 रस्ते बन गए। अल्लाह अल्लाह पार कीता, फिरौन आया ते जदू लंघ गए ते हुण सोची पै गई कौम, कहन लगी मूसा चंगे भले जींदे पे सा, हुण मरवा सटिया ही की बनेगा, फिरौन ने ते छड्डना ही कोई नहीं, ये बड़ा जालिम है। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह फरमांदे ने मेरे मूसा इन्हां नू जरा को मेरी पहचान करवाना। तफसीर कबीर, तफसीर रूहुल मानी, इमाम राजी रहमतुल्लाह अलैह ने लिखे आए, मूसा पैगंबर ने जनाबे वाला मेरे वीर एक पत्थर दे उत्ते अल्लाह फरमांदे ने मार सोटा मार, इन्हां नू भुख लगी हुई है। अल्लाह फरमांदे ने इन्नी देर ते इन्हां दे जम्मन वाली मां भी इन्हां दा इंतजाम नहीं कर सकदी जिन्नी ते जल्दी मैं रब इंतजाम कर देंगा। पत्थर ते मारिया लाठी, पत्थर टुटिया, चीनी चीनी चट्टान विचों एक और निकलिया, उंदे ते भी मारिया, फिर पत्थर निकलिया, उंदे विचों जनाब 3 तैमा टुटिया। दूजी रिवायत के मुताबिक पत्थर दियां 7 तैमा टुटियां, विचों एक कीड़ा निकलिया, उंदे मुंह दे अंदर इंज घास है, सबज चारा है, पत्ता खांदा पिया है टुक टुक के। अल्लाह फरमांदे ने मूसा जरा कन करीब कर, एक कहंदा की पिया है, एक कीड़ा की पिया कहंदा सुबहानका मैयारा हमदा सनावा उस मेरे अल्लाह दिया जेड़ा मैनू इन्हां पत्थर
دیاں تیواں دے اندر بھی میرا رب بھکھا نہیں مرن دیندا حمداں صلی دیاں جیڑا رب مینوں جناب پتھر دی اندر اکلیا نہیں رہن دیندا میرا اللہ ویسمع کلامی میریاں گلاں بھی سندا ہے اللہ اللہ میریاں باتاں بھی سندا ہے کہ میرا اللہ کون اللہ ویذکر اللسان ولا ینسانی میرا اللہ مینوں یاد بھی رکھدا ہے میرا اللہ مینوں کدے بھلدا نہیں ہمیشہ یاد رکھدا ہے میرے ویر اے لوگاں دا ایمان مضبوط ہویا نا ذرا دل لگا کے گل سن دی جانا ایک ہور پیغمبر اللہ دے جنہ دا نام حضرت نوح پیغمبر جدو دنیا تو جان لگے نا اللہ اللہ دو پتراں نو کول سدیا تے انہاں نو دو وصیتاں کیتیاں فرمایا اے میرے بیٹے اوسی کا یقول لا الہ الا اللہ میرے پتروں کتے اللہ دے نال شرک نہ کر لینا ایک تا انجی نافرمان بن گیا میرے ویر دعا منی تبلیغ دوجی گل جڑی کی تھی حضرت نوح نبی کہہ رہے نے فرمایا تو انو میں ایک وظیفہ دسنا وام کوٹ رادا کشن والیا لے جاندی جاندی واری میں تینوں بھی توفہ دیتی جانا ماں تو کہنے میرا کاروبار نہیں چل دا میرا نظام نہیں چل دا میں بڑا پریشان ہاں میرے آقا نے فرمایا جیڑی گل نوح پیغمبر نے آدھے پترانو کی تھی کہ اللہ دے کولوں رزق منگنا ہے تے جانوراں دیاں بولیاں بول کے منگنا ہے کدے جانوراں نے کاروبار کیتے کدی پرندیاں نے خالی پوٹے لے کے نکل دینے تے بھر کے گھرانو آن دینے اللہ اللہ کی کرنا ہے فرمایا سبحان اللہ و بحمدگی اے جانوراں دی بولیے جانور اللہ دا اے ذکر کر دینے اے نبی کہہ رہے پترانو اے عمل کر کے تیرا بکلو روزی منگیا کرو فَإِنَّهَا عِبَادَةُ الْخَلْقِ وَبِغَا يَرْزُقُ كُلُّ خَلْقٍ اے میرے بیٹیوں جیڑا بندہ صبح شام 100 مرتبہ سبحان اللہ کی وبحمدگی پڑھ دائیں وَلَوْ كَانَ مِثْلَ زَبَدِ الْبَحْرِ اگر سمندر دی جگ دے برابر بھی گناہ ہوئے تے میرا اللہ معاف کر دیندہ ہے تے نالی اللہ فرمان دینے اے پڑھنا تو آڈا کم میں تو انو تو آڈے ٹھکانے آتے اختازہ تے سونا پاکیزہ رزق عطا کرنا میں عرش والے رب دا کم میں اللہ اللہ منونا ساری کائنات دی کھیڑ میرے اللہ نے بنائیے اللہ والا گل لکھ دائیں کہ دسوں سارے جاگنو بنان والا کونے کونے کندہ دیتا کھاندے ہو اے میرے نال مل کے بولو روزی کون دیں دے جڑے کھاندے ہو رب دا ذرا نا بہار پیدا کرو عزت ذلت دا مالک کون روزی دین والا کون سانو سارے انو تندرستیاں دین والا کون وہ دسو سارے جاگنو بنان والا کون دسو سارے جاگنو بنان والا کون وقو وق صورتا سجان والا کون دسو سارے جاگنو بنان والا کون اللہ اللہ لگی سی پیاس اسماعیل ننی جان سی صفا مروہ تے دوڑی مائی پریشان سی صفا مروہ تے دوڑی لوگوں مائی پریشان سی پیرا تھلے زم زم چلان والا کون اللہ دی پہچان کڑی سونی کروا دیتی ایک ایک جملے دے اندر گھنٹوں گھنٹوں دواز جناب کوزج سمندر بند یہ دو بھی کو وڈی گل ہوئے توجہ نل سن دے جانا محبت دی گل میں سنانا چاہنا وا اللہ اللہ مریم نو پتر دیتا مریم نو پتر دیتا اللہ دے کمال نے
اولاد زکریا منگے ہو گئے چٹے وال نے 12 پتر یعقوب نو عطان والا کانے دسو سارے جاگنو بنان والا کون ہے یوسف نو کھو علیہ السلام یوسف نو کھو سٹ بھائی پہ جاندہ آئے یوسف نو کھوچ سٹن بھائی پہ جاندہ آئے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندہ آئے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندہ ہے یوسف تے یعقوب نو ملان والا کون ہے دسو سارے جاگنو بنان والا کون ہے میں گل شروع کی تھی فرمایا بسم اللہ الرحمن الرحیم واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادة هو الرحمن الرحیم هو اللہ الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم وآخر دعوانا الحمد لله. اللہ اکبر. ٹیشو پکڑا.